جی دکھیاں دی آس حکم دیتا ہے شبیر فرمیندن غازی ام البنین دا چن پیران تے ہتھ لا کیا دے مولا کیا حکم ہے شبیر فرمیندن میرا شیر عباس میرا لکھاں تے ڈھیر عباس میرا جرنیل ویر میرا بابے دی شکل الگ مولا کیا حکم ہے شبیر فرمیندن غازی کاغذ قلم چاہ عراق دے مسافران دی فہرست لے اولاد مدا خان ہر کسی دا اپنا اپنا حصہ ہے اے تھوڑے نوکر دا تھوڑے پتر دا حصہ ہے ملک ادب دی ذاکری دے جڑے قائل ہو سخت پڑھنا میری ذاکری دا مزاج نہیں ستر آکھن تو پہلے ہاتھ بن کے میری منت کوئی بھی ذاکر گل تیاری دی کرے ڈھا مار کر نہ کر پوچھو علی عمران منت کیوں کی تیا منت اس واسطے کی تیے سوچ کر نہ کر نہ وطن ٹر دی نہ جنگل چرل اللہ تیرا محسوس کرنا بھینم نصیب ہو وہ غازی کاغذ قلم چاہے میرے لکھا ہے بھائی مولا کیا لکھا شبیر غازی دی داڑی تے بوسہ دے کے آدن لکھ زینب تے کلثوم رقیہ نہ نہیں لکھنا صغرا دا لکھ فاطمہ کبرا معصوم سکینہ نال لکھ جانا لیلا ہائے ہائے آفرین بھائی رومن آوے تے غریب بن کے سیدہ دے لکھ فاطمہ کبرا معصوم سکینہ نال لکھ جانا لیلا یا فرضا اللہ عرشہ میں رنگ لاوے سیدہ دے لکھ فاطمہ کبرا معصوم سکینہ نال لکھ جانا لیلا میرے لکھا ہے بھائی نال لکھ اصغر دی ہائے امڑی دا تے نال لکھ جانا فروانا ہے کوئی ایڈے مجمع چماتم کرنا لا رنا اکبر دا بابا تے غازی دی داڑی چمکے آدن ایک فضا نام او ضرور لکھے اے ہائی برکہ آن دی ماں کوئی امتحان نہیں راضی رہنا سن راضی رہنا تھوڑا حکم ہی پورا ہو گیا ایک فضا نام وہ ضرور لکھے اے ہائی برکہ آن دی ماں تھوڑے علاقے میں 2 سال 3 سال محرم پڑھے جدو تھوڑے کل بھی پڑھ دے رہے 3 محرم دی مجلس سے گھڑ مراجے دی آنسو شاءاللہ ہوئی آوے جڑا نسل دی نجات دا سبب بنے عقیدت نال پڑھندہ دیاں پہلے ازاداراں بعد دے وچ ذاکراں مارن میری غرضی نہیں ایک آنسو تیرا آگیا ایک دی کوشش میں کردہ کہ دعا دے کے پیا وینا جی میں خیر و عافیت نال مجلس سے چاہے ہو انجے ہی خیر و عافیت نال اپنے وسط دے گھراں چ جاؤ غم حسین دے وچ اس نکلے ہوئے آنسو دی قیمت کیتی ہوئی جڑا آنسو رومال سیدہ تے آوے کسی دی گلے چاہ کے دا سودا نہ کری پرسہ میری سین دا ادب دی سطرے بھائی قیامت بن گئی وچ مجلس دے کربلا دا ماحول بن گیا
اے علم تے میرا ہاتھ اللہ کرے میں بات پہنچا لوں، لیکن سردار صاحب 17 کھن تو پہلے ہاتھ بن کے میری منت ہے، بندہ واجب سمجھ کے ہائے کرے جڑا عباس مولا دی حاضری پکا کے بندا ہے، او بندہ واجب سمجھ کے ہائے کرے جن تے اوکھا ویلا آوے تے علم تلے پناہ لیندا ہے، او بندہ واجب سمجھ کے ہائے کرے جڑا جلوس وچ علم سینے نال لا کے ٹردا ہے۔ اوے غازی دے مریدو زمین ہلی آسمان شبیرہ دن غازی میں نہیں پیادا لکھ زینب کلثوم رقیہ دنا نہیں آیا جلدی ہائے نہ نکلے غازی لکھ دا کچھ نہیں تر تر شبیر دے چہرے والے پاسے ویدا ہے جڑے ادب دی ذاکری دے قائل ہو قیامت تک رومن واسطے لفظ کافی ہے شبیرہ دن غازی میں نہیں پیادا لکھ زینب کلثوم رقیہ کیوں نہیں لکھدا کاغذ قلم ڈھے پیا ہے شبیر دے پیرا تے ہاتھ لا کے غازی آدھا ہے اجے قتل پھرا دا وہ نہیں بھلیا میرا وال وال سپار زمان نہیں غازی آدھا میں ام البنین تا لکھ سکتا میں تو بہن دا نا لکھوا یا حسین نوکرہ غازی آدھا ہے میں امت ہی کرا نوکرہ بابا بیٹھ جاؤ میں پڑھتا غازی آدھا ہے میں ام البنین تا لکھ سکتا میں تو بہن دا نا لکھوا ہائے ہائے اگلی گل کر دے ماں اگلی گل جوانوں جی کرا اچھا نوکرہ اجے قتل پھرا دا وہ نہیں بھلیا میرا وال وال سپار زمان نہیں غازی آدھا میں ام البنین تا لکھ سکتا میں تو بہن دا نا لکھوا ہائے غازی آدھا جڑے پاسا ٹر پیا وہ پیا اکبر دا بالکل امان دی چھا نہیں غازی آدھا یا محمل روک لے زینب دا یا آنکھ عباس پھرا غازی آدھا زہرا دیاں دیا مالک اللہ عبادت قبول فرما بانیاں